من الشيطان الرجيم فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، رات دا اتنا وقت گزر جان دے باوجود اس عظیم الشان سالانہ کانفرنس دی رونق اندر، جوش و جذبے اندر، ذوق و محبت اندر کمی واقعہ نہیں ہوئی. الحمدللہ ہر سال دی طرح بلکہ ہر آن والے سال پہلے تو زیادہ ذوق، محبت اور احباب دے اندر شوق دیکھیا جاندا ہے. یقیناً اے دے اندر برادر مکرم، جماعت دے عظیم مبلغ اور خطیب حضرت قاری عبدالرحمن شیخو پوری حفظہ اللہ، انہاں دا اخلاص، انہاں دے رفقاء احباب جماعت دا اخلاص، بلکہ اگر میں اس طرح کہا کہ اے دے پیچھے او راتاں دیاں دعاواں شامل نے جو مناظر اسلام حضرت حافظ محمد عبداللہ رحمت اللہ علیہ فرمایا کر دے، اور انشاءاللہ الرحمن ایک گلشن جو تسی ماشاءاللہ دیکھ دے ہو، اللہ دی توفیق نال اے آباد نظر آ رہا ہے اور قیامت تک اللہ دی توفیق نال شاد رہے گا، آباد رہے گا. توجہ میرے وار رکھے آجے. میں انشاءاللہ بڑے اختصار نال چند باتاں تواڈی خدمت پیش کرنا چاہنا. قاری صاحب نے تانوں ڈرا دیتا ہے بھی 2 گھنٹے کرنی ہے. میں انشاءاللہ اپنے آن والے معزز علماء کرام، مہمانان گرامی، انہاں دا خاص خیال رکھدا ہویا کچھ باتاں انتہائی اختصار نہ تواڈی خدمت دے اندر پیش کر کے اجازت چاہاں گا. جو میرے ذمے عنوان لگایا گیا ہے اللہ ذوالجلال والاکرام دا ذکر، اس ذکر دے فوائد کی نے. آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش فرمانا، اور پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی زبان نبوت تو نکلے الفاظ اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن دی کوشش کرے آدے. اللہ ذوالجلال والاکرام دا ذکر پہلی بات سمجھو کیوں ضروری ہے کہ اس مالک نے آسمان بنائے، زمیناں بنائیاں، چاند، سورج، ستارے، ندی نالے، دریا، سمندر، پہاڑ، کائنات دا ذرہ ذرہ بنایا،
اور اس مالک دا ذکر کیوں ضروری ہے؟ اس مالک نے عدم تو سانو وجود عطا فرمایا، اس مالک دا ذکر کیوں ضروری ہے؟ اسی کچھ نہیں سا، اللہ ذوالجلال والاکرام نے سانو وجود عطا فرمایا، اور ذکر اللہ دے قرآن نے اس انداز نال فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم حل اتی علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا خلقنا الانسان من نطفۃ امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا۔ اس مالک نے سانو وجود عطا فرمایا، کس انداز نال؟ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقین۔ کیوں مالک دا ذکر ضروری ہے؟ انہیں سانو وجود ایسا عطا فرما، اور کیسا پیارا وجود، کس انداز نال؟ مٹی کولوں پانی بنیو مڑ جوگ تے جوگوں بوٹی، وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی، بچہ بن کے جاگتے آئو، بچہ بن کے جاگتے آئو، بنی پھرے لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہویو نہ تر سکے بن سوٹی، تے جو سکھیا سب بھول گیا تینوں، جو سکھیا سب بھول گیا تینوں، تیری گردن سک گئی موٹی، دنیا تے ضائع کر لیا بندیا، رب عقبہ کرے نہ کھوٹی۔ کیوں مالک دا ذکر ضروری ہے؟ اس رب العالمین نے سانو وجود عطا فرمایا، ویکھن واسطے اکھاں عطا فرمائیاں، سنن واسطے کان عطا فرمائے نے، اور ساڈے واسطے آرڈر ایتھے تسی اندازہ کرو نا کہ کوئی بڑا افسر ہوئے یا جماعت دا کوئی بڑا خطیب ہوئے، جماعت دا بڑا بزرگ عالم دین ہوئے، جماعت دا شیخ تے مفتی تے امیر جماعت ہوئے، وہ اگر کسے
سلام ساڈے ارگے کارکن تے ورکر نو آکھے کہ جناب تسی سانو یاد رکھ دے ہو نا تے چلو اسی بھی تہاڈا خیال رکھنے ہاں تسی سانو یاد رکھیا کرو اسی تہانوں یاد رکھاں گے علاقے دا کوئی بڑا افسر آندا ہے تسی ساڈا خیال رکھیا کرو اسی تہاڈا خیال رکھاں گے اور شیخو پوریو اس انسان دی عظمت دے کیا کہنے کہ جنوں ساری کائنات دا رب گل کہہ رہا اللہ ذوالجلال فرماندے نے فاذکرونی کہہ دیو ہمت کرو ہاتھ پاویں نہ چکو بولو ہاتھ بھی چکو تے کوئی عرض نہیں وجہ منہ بھی بولو نیرا سر ہلانا گل نہیں بڑھنی اللہ سانو سارے انو قرآن دا سچا پیار نصیب فرما دے میرا دل کردہ آج میں تو انو بہتا اللہ دا قرآن سنا ماشاءاللہ اینا عظیم شان اجتماع ہے تے میری دعا ہے اللہ اس گلشن نو قیامت تک ہریاں بریاں رکھے شاد تے آباد رکھے تو آڈے ماشاءاللہ چہرے مسکران دے لہلہان دے تبسم زدہ نظر آ رہے ہیں تو انو ویکھیے تے تھکاوٹاں لت جاندیاں نے تو انو ویکھیے اللہ دے ولیاں دیاں زیارتاں ہو جاندیاں نے لے پا فروغ آگئے بس ٹھیک ہے غور کرے آجے ذرا اللہ ذوالجلال فرمان دینے فاذکرونی کہہ دیو فاذکرونی اذکرکم او شیخ پوریو او لاہوریو او کاموں کی والے او سیال کوٹیو گجراں والویو اے عرشاں والے ربا آرڈر کیے فرمایا پاکستانیوں انگلستانیوں ہندوستانیوں امریکیوں افریقیوں چائنا دے رہن والے مشرق والے مغرب والے شمال والے جنوب والے جی رب جی کی آرڈر فرمایا فاذکرونی فاذکرونی اذکرکم تسی مینوں یاد کرو میں کائنات دا رب تانوں یاد کراں گا فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون میں قربان جاواں رب العالمین نے اہل ایمان نو مخاطب فرمایا کرنا کیے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا زیادہ تو زیادہ اللہ دا ذکر کر دیا رہنا قرآن دا کا اور مقام الذین یذکرون اللہ قیاما اے جے اللہ والے دیا نشانیاں الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار کون تو قسمتاں والے انسان یذکرون اللہ قیاما راتاں نو کھڑے نے تے اپنے مالک دے سامنے ہاتھ بنے نے اپنے رب دے سامنے اپنے ہاتھ بن کے کھڑے نے کدی رکوع وچ ڈگ پیندے نے کدی سجدیاں وچ ڈگ پیندے نے اور عرش والے رب نو انہاں دیاں اداواں پسند آوندیاں نے انداز بڑا پیارا واللذتی رات قیام اندر
لذت دعا کرو ہاں اللہ پچھلی رات دا جاگنا نصیب فرما دے لذت رات قیام اندر واوا کوٹنی پاک کلام اندر نشے واوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو اور لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی پیارے رب دے اگے رونے دی پیارے رب دے اگے رونے دی واسد کے اس روانے نو اور سار ڈگ دائے جدوں زمین اتے سار ڈگ دائے جدوں زمین اتے پوے کسر جا عرش برین اتے لکھ لین فرشتے لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جگانے نو الذین یذکرون اللہ قیاما وقعودا اے عرشاں والے ربا جڑے تواڈا ذکر کردے رہندے نے جڑے تانوں یاد کردے رہندے نے انہاں نوں فائدہ کی ہوئے گا فرمایا میں انہاں واسطے اپنی مغفرت دے رحمت دے دروازے کھول چھڑے نے اپنی مغفرت تیار کر چھڑیے قرآن پڑھ لو اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات آگے کیے والذاکرین اللہ کثیراً والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا و اجرا عظیما رب العالمین نال اپنا رابطہ جوڑیے اپنا تعلق استوار کریے حق بندہ کہ رب العالمین نے ساڑھے تے بے شمار رحمتاں دا نزول فرمایا اس مالک دا ذکر اور ذکر دا پھر فائدہ کی ہوئے گا مولانا عبد المالک مجاہد حفظہ اللہ ایک واقعہ نقل فرماندے نے اور بھی سیرت نگارہ نے لکھے نے کہ ایک آدمی نا رات دے سناٹے مسافر سی اساڑے والا دور تے ہے نہیں سی ایک پنڈ دے اندر مار کے ایک مسجد ہونی تے تو انہوں پتہ ہے جڑے مسجدان دے خادم ہوندے نے او ماشاءاللہ چھلے پھوکے ہوندے مسجدان دے خادم اگئی یکے ستے ہوندے نے ایک آدمی بزرگ آدمی نورانی چہرہ بڑا کوئی شکلوں ہی نیک معلوم ہوندہ ہے او مسجد دے اندر آکے تے رات گزارن دا ارادہ کیتا تے مسجد دے خادم صاحب کہنے لگے انہیں بزرگ وہ ایتھے نہیں رہ سکتے انہیں ہے میری مجبوری ہے مسافر ہاں رات میں گزارنی ہے تیری مہربانی میں کہڑا مسیح چوکے لے جانی ہے تے انج دے اجے حالات بھی نہیں سن بھئی ایڈی کو بڑی پریشانی ہوئے کو دہشت گردی دا خدشہ خطرہ ہوئے کہنے لگے یار تیری مہربانی میں رات گزارنی ہے انہیں آکے جناب مہربانی علی گل کوئی نہیں مسیح تو نکلن دی کرو ترلا منت کیتا گل کوئی نہ بنی اخیر
خادم صاحب نے باؤں پھڑیا تے اینا بزرگاں نو مسیح تو باہر کڈے انہاں آکھیا یار گل سن اگر مینوں اجازت دے میں تے مسجد دیاں بروئاں چ میں چادر بچھا کے لمے پی سکدا نا نا بالکل نہیں پی سکدے ہور کوئی تھار لبو جا کے تھان لبو سامنے تندور والا سی روٹی شوٹی اپنا بستہ بستہ انہیں کنجیا سامان سارا انہیں ویکھیا بزرگ آدمی ہے مسیتے انہوں کڑ چھڑیا نے کہنے لگا بزرگو خیر ہی ہے کہنے لگا یار رات گزارنی ہے مسافر ہاں سجے کھبے دا زیادہ پتہ نہیں کہنے لگا جی آؤ میرے نال چلو میں جنہیں جو گئے تہاڈی خدمت کراں گا رات گزاری دن چڑھیا ویکھیا اے جیڑا بندہ ہے ماڑا ہے غریب پر میں عجیب ایک گل ویکھیے بزرگ آندے نے میں عجیب ایک گل ویکھیے اور چلدا پھردا پڑھدا استغفر اللہ چلدا پھردا پڑھدا الحمدللہ اللہ اکبر استغفر اللہ میں بڑا متاثر ہویا بڑا نیک آدمی ہے ایدی زبان ہر ویلے اللہ دا ذکر ہی کر دی رہندی ہے ذکر نال ایدی زبان تر رہندی ہے پوچھی لے آنو اللہ والیا اینا اللہ دا ذکر کرنا ہے تے دس کوئی ایدہ فائدہ بھی ہوئے کہنے لگا جناب اس تو ود کی فائدہ ہو سکتا میں جو دعا کرنا ہوں عرش والا رب میری دعا نو قبول فرما لیندے نے ہاں ایک دعا اڑی پئی ہے پتہ نہیں میرے کولوں کوئی انج دی غلطی ہو گئی ہے میرے کولوں کوئی گناہ ہو گیا ایک دعا میری قبول نہیں ہو رہے میری زندگی دی خواہش تے تمنا کتے جناب امام احمد ابن حنبل رحمت اللہ علیہ نال میری ملاقات ہو جائے میں نام انہاں دا بڑا سنیا بڑا عظیم آدمی ہے بڑا نیک آدمی ہے بڑا متقی آدمی ہے حدیث دا خادم تے حدیث دا امام ہے دل کردہ عرصہ بیت گیا دعاواں کیتیاں نے اجے امام صاحب نال ملاقات نہیں ہو رہے فرمان لگے او بیلیا مبارک ہوئی پھر عرش والے رب نے احمد بن حنبل نو تیرے گھر لیا کے کھلار دیتا ہے اوہ کرتے سہی اپنے رب نال رابطہ کرتے سہی اپنے رب دا ذکر کریا کر اللہ ذوالجلال ذکر دی برکت نال دلان دیاں نیک تمناواں پوریاں فرما دیندے نے آرزواں پوریاں کر دیندے نے یہ تے قرآن سنیا دے نا آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی بھی نوٹ فرما لو آپ فرمان دینے افضلہ لسان ذاکر دعا کرو اللہ سانو بھی انج دی زبان نصیب فرما دے آمین ہولی آکھے جے کتے انج دی ہوئی نہ جائے آمین تے کہہ چھڑو ساڑی تے قسمت ساڑیاں زبانہ او جناب بڑے تو بڑا تاجر ہوئے بڑے تو بڑا کاروباری ہوئے بڑے تو بڑا لین لاٹ ہوئے بڑے تو بڑا خطیب ہوئے بڑے تو بڑے جناب پگڑیاں والے آپس بیٹھے گلے تے شکوے تے چگلیاں تے غیبتاں تے ایک دوجہ دیاں شکایتاں دعا فرماؤ ساڑیاں زبانہ نو اللہ اینا چیزاں کو لو بچا کہ اپنا ذکر کرن دی توفیق عطا فرما دے آمینہ دلال علیہ السلام فرمان دینے افضلہ لسان ذاکر وقلب شاکر وزوجت مؤمنہ تعینہ علی ایمانی میرے پاک پیغمبر علیہ السلام نے 3 چیزاں دا ذکر فرمایا افضلہ لسان ذاکر اور زبان سب نالو افضل تے آلہ جیڑی ہر ویلے اللہ دا ذکر ہی کر دی رہندی ہے اور پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے کئی نصیباں والے پاکاں والے انج دے بھی ہونگے اللہ انہاں نو اچھے اچھے نورانی ممبران تے جگہ عطا فرمانگے لوکی ویکھنگے ایک اور خوش نصیب نے کہ جیڑے اللہ ذوالجلال دے فضل
فضل نال نورانی ممبراں تے بیٹھے نے اعلان کرن والے اعلان کرن گے منادی کرن والا منادی کرے گا اے او خوش نصیب نے جنہ دیاں زباناں دنیا تے اللہ دا ذکر کر دیاں رہندیاں جنہ دیاں زباناں دنیا تے اللہ دا ذکر کر دیاں رہندیاں سن ہن پروانےوں قرآن دیو ذکر ہے کیے سوکھیاں گلاں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زبان نبوت تو نکلے الفاظ آپ فرماندے نے کلماتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اے نبی پاک دی زبان نبوت دے الفاظ آپ فرماندے نے دو کلمے ایسے پیارے نے جڑے اللہ نو ہی بڑے پسند نے جڑے اللہ نو ہی بڑے پیارے لگ دے نے کلماتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان زبان تے بڑے ہولے نے اچھا سبحان اللہ و بحمدہ پڑھ دیاں کوئی وڈا زور لگدا انج جی میں بودر چکنا پہ اینا کو زور لگدا نہیں ایویں سادہ سادہ سبحان اللہ و بحمدہ فرمایا زبان تے بڑے ہلکے نے لیکن جدو انہاں نو ترازو دے اندر تولیا جاندا بڑے ہی وزنی نے آقا او دو کلمے کیڑے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم دوسری روایت کائنات امام علیہ السلام آپ دی زبان نبوت چو نکلے الفاظ نے شیخ پوریوں اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کرن والے نے لکھ کے لے جان والے نے اس زبان چو نکلے الفاظ نے میں کہا کرنا بڑے تو بڑا مولوی ہوئے بڑے تو بڑا شیخ ہوئے بڑے تو بڑا علامہ فہامہ ہوئے کائنات دے ہر انسان دی زبان تو نکلی گل صحیح بھی ہو سکتی ہے غلط بھی ہو سکتی ہے اور میرے پاک پیغمبر دی او زبان نبوت جدے تو نکلی گل غلط بولو ہو سکتی آپ دی زبان نبوت تو نکلی گل غلط نہیں ہو سکتی وجہ قرآن دا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی اس پاک زبان نبوت تو نکلے الفاظ نے پیارے پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جیڑا بندہ ایک دن دے اندر 100 مرتبہ پڑھ لیندہ سبحان اللہ و بحمدہ آقا لبے گا کی ملے گا کی تے محبوب علیہ السلام فرماندے نے 100 مرتبہ سبحان اللہ و بحمدہ پڑھ لو اللہ تیرے زندگی دے سارے صغیرہ گناہاں تے معافیاں دا قلم پھیر دے
سبحان اللہ. اچھا ہوں یہ تے ٹائم کنا کو لگدا ہے؟ مشکل 10 نہیں تے 12 نہیں تے حد 15 منٹ لگ جان گے. اور یار شیخو پوریو اگر 12-15 منٹاں دے اندر انسان دی زندگی دے سارے صغیرہ گناہ معاف ہو جان، اللہ دی قسم سودا مہنگا نہیں دے. اور آؤ ذرا گل آخری پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے ایک دن مسجد دے اندر فجر ویلے تشریف لے جا رہے نے تے میری تواڈی اما جان پیارے پیغمبر علیہ السلام دی زوجہ محترمہ تے مومنہ دی اما جان آپ اللہ دی یاد اندر ذکر اذکار دے اندر مصروف نے. حضرت ماں جی جویریہ رضی اللہ تعالی عنہ حضور علیہ السلام نماز پڑھن واسطے تشریف لے گئے تے ماں جی نو ویکھیا آپ اللہ دی عبادت اندر اللہ دے ذکر اندر مصروف تے مشغول نے. آقا نماز تو فارغ ہو کے اشراق پڑھ کے حضور علیہ السلام نے ویکھیا ماں جی اجے بھی اسی حالت تے کیفیت دے اندر نے. پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اودوں تو لے کے ایتھے ہی بیٹھی ہے؟ جی حضور میں ایتھے ہی اودوں دی اللہ نفسه وزنة عرشه ومداد کلماته. 3 دفعہ میں پڑھے نے تے تیری ساری عبادت نالوں ثواب بڑھ گیا ہے. نکیاں بظاہر چھوٹیاں باتاں جڑیاں محسوس اسی کرنے یا نا انہاں باتاں نو ذرا اپنی زندگی دا محور بنائیے. دوسری روایت میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے جیڑا بندہ اپنے بستر تے آوندا رات سون دا ارادہ کردا اپنے بستر تے آ کے بیٹھ جاندا حضور علیہ السلام نے فرمایا اے دعا اپنی زبان تو پڑھ لیندا الحمدللہ الذی کفانی وآوانی الحمدللہ الذی اطعمنی وسقانی الحمدللہ الذی من علی وافضل اللہم انی اسالک بعزتک ان تنجینی من النار. جیڑا بندہ اے دعا اپنے بستر تے بیٹھ کے سون لگیاں پڑھ دے الحمدللہ الذی کفانی ساریاں تعریفاں اللہ واسطے نے جیڑا مینوں کلائی کافی ہے. سانو بولو رب کلائی سانو سارے آنو بولو رب کلائی تائیں دے اسی آنے اللہ تیرا نام لے آن ٹل جاندیاں بلاوانے. جنوں رب کافی ہو جائے انہوں کسے ہور دی بولو لوڑ رہندی. اللہ تیرا نام لے آن ٹل جاندیاں بلاوانے تیرے نام وچ تے مولا شفاواں ہی شفاواں نے. جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاندا جتھے تیرے نام دا وظیفہ کیتا جاندا
रहमत दा मरकज बन जांदियां ओ थावां ने जिथे तेरे नाम दा वजीफा कीता जामदार। रहमत दा मरकज बन जांदियां ओ थावां ने तेरे नाम विच ते मौला शिफावां ही शिफावां ने। और वेखना मालिक दी मेहरबानी, खूह विचों कढ के ते तख्त ते बिठाया सी, खूह विचों कढ के ते तख्त ते बिठाया सी। हाथी जिन्नू सुटिया सी सकियां फिरावां ने तेरे नाम विच ते मौला शिफावां ही शिफावां ने। प्यारे पैगंबर अलैहिस्सलाम दे फरामीन नो यार अपनी जिंदगी दे अंदर नाफिज करिए। साडा दिन गुजरे, साडियां रातां गुजरन, साडी सुबह मसा गुजरे, अल्लाह जुल जलाल दे जिक्र अंदर अपने मालिक नू याद रखदियां गुजरना चाहिए। क्यों? रहमान ने जो फरमाया फ़ज़्कुरूनी अज़्कुरकुम, तुसी मैनू याद रखो मैं तुहानू याद रखांगा। ते नंबर 2 वशकुरूली, आज जिन्ने मैं तुहाडे ते इनाम कीते ने, तुहानू खान नू दिता, पीन नू दिता, पहनन नू दिता, रहन नू दिता। फ़ज़्कुरूनी अज़्कुरकुम वशकुरूली, ते मेरा शुक्रिया अदा कर दे रहा जे। वला तकफुरू, अगर मालिक दा सही मानिया दे अंदर इंसान जिक्र जबान तो करदा रहे ते अपने मालिक ते खालिक नु राजी रखे, इस जिक्र दी बरकत नाल अल्लाह जुल जलाल रिज़्क दियां फरावानियां अता फरमानगे। इस जिक्र दी बरकत नाल अल्लाह बीमारियां खत्म फरमा देंगे। इस जिक्र दी बरकत नाल मेरा ईमान है अल्लाह दुनिया दियां इज्जतां अजमतां नाल माला माल फरमा देंगे। अल्लाह को दुआ है अल्लाह सानू सारियां नू किताब सुन्नत नू समझ के अमल दी तौफीक अता फरमाए। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून।